برخے گیلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ تو اب میں خطاب کے لیے دعوتے سخن دے رہا ہوں۔ شیر اہل حدیث ترجمان اہل حدیث شہزادہ اہل حدیث ترجمان مسلک اہل حدیث آقا پاک کے غلام ہیں، اصحاب پیغمبر کے جانی سار ہیں، جن کو جانتا سارا جہان ہے۔ اب آپ سے ہوں گے ہم کلام فضیلت الشیخ جناب محترم حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ نعرہ تکبیر۔ جی آواز نہ آئی تھی آپ تو پھر اتھی رہنا۔ نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ حافظ محمد یوسف پسروری صاحب۔ لا من لا نبی بعد الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضى سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون صدق اللہ العظیم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ وقال النبی صلی اللہ علیہ وسلم من اطاعنی دخل الجنہ۔ جس بات تے مور نہیں نبی دی، جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہانی اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریڈ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ سامعین محترم، تساں احباب نے مغرب تو لاکے ان تک جماعت دے بڑے بڑے جید علماء اور خطابات خطابات نو سنے ہیں۔ اللہ سب دا بیان کرنا تساں احباب دا سننا اللہ قبول فرمائے۔ قرآن اللہ دی وحی ہے، توجہ میرے والے، حدیث بھی اللہ دی وحی ہے۔ قرآن بھی منظم من اللہ اور حدیث بھی منظم من اللہ۔ قرآن نو لے کے آن والا بھی جبریل ہے اور حدیث نو آسمان تو لے کے آن والا بھی جبریل ہے۔ قرآن بھی پیغمبر دے قلب اطہر تے اترے ہے اور حدیث بھی پیغمبر دے قلب اطہر تے اتری۔ قرآن بھی لا ریب ہے اور پیغمبر دی حدیث بھی لا ریب ہے۔
قرآن دا بھی ثانی کوئی نہیں اور پیغمبر دی حدیث دا بھی ثانی کوئی نہیں. قرآن دا منکر بھی کافر ہے اور حدیث دا منکر بھی کافر ہے. توجہ ہے نا سارے؟ قرآن جڑا ہے یہ نماز دا حکم دیندا ہے تے حدیث دس دیئے کہ نماز کیویں پڑھنی ہے. صلو کما رأیتمونی اصلی. قرآن کہندا ہے زکات دیو، اقیم الصلاۃ وآتوا الزکات. ہن زکات کنے نصاب تے پیندی ہے، کنی پیندی ہے، کیڑی کیڑی چیز چ پیندی ہے، وہ سارا کچھ ملے گا تے حدیث چ ملے گا. قرآن کہندا ہے حج کرو. حج کیویں کرنا ہے؟ مناج کدن جانا ہے، عرفات کدن جانا ہے، مزدلفہ چ رات کدن گزارنی ہے، پھر طواف افاضہ کرنا ہے، پھر مناج جانا ہے، پھر تین جڑے جمرات نے انہوں نے کنکر مارنے نے، کدن کدن مارنے نے، کس ٹائم مارنے نے، احرام کدوں کھولنا ہے، ٹینڈ کدوں کرانی ہے. احرام دی حالت بندے کو ہے گناہ سرزد ہو جان تو پھر انہوں دم پیندا ہے. حرام دی حالت کیڑیاں چیزاں نے جڑیاں نہیں کرنیاں، جڑیاں کرنیاں نے وہ بھی حدیث نے دسیا ہے. حج دا پورا طریقہ قرآن چو نہیں ملے گا، حدیث چو ملے گا. اگر حدیث نو ختم کر دیتا جائے تو کوئی بندہ کہے میں صرف قرآن ماننا، پھر وہ ماں پیو دا جڑا نکاح ہے وہ بھی قرآن چو نہیں ملے گا. اگر نکاح ٹھیک نہیں تو پھر حدیث دا منکر بھی ٹھیک نہیں، کیونکہ قرآن چو نکاح تے ملنا ہی نہیں. ایک میں حدیث دے منکر نہ گل ہوئی، میں انہوں کیا میں اپنی امی تے ابے دا نکاح تے ذرا منو قرآن چو وکھا. جے قرآن چو نکاح وکھا جائیں، نکاح کیویں کرنا ہے، کس طرح او دا طریقہ کار کی ہے، اگر قرآن چ موجود ہے تو حلال دیں، اگر قرآن چ موجود نہیں پھر تو حرام دیں، کیونکہ حدیث تے تو مانتا ہی نہیں. دنیا کائنات دا کوئی عمل بتائیے جڑا حدیث تو بغیر سانو سمجھ آؤندا ہو. قرآن دی تفسیر پیغمبر دی حدیث ہے. بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا. اگر حدیث نہیں تو پیغمبر دی سنت نہیں، حدیث نہیں نماز دا طریقہ نہیں، حدیث نہیں پیغمبر دی سیرت نہیں، حدیث نہیں نبی دا کردار نہیں، اگر حدیث نہیں صحابہ دے اعمال نہیں، حدیث نہیں تے کچھ بھی نہیں. جس طرح قرآن ضروری ہے اس طرح حدیث بھی ضروری ہے، کیونکہ پیغمبر علیہ السلام نے فرمایا، قرآن نے بھی کیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. کتاب تو مراد قرآن ہے، حدیث تو مراد محمد ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے. اٹھائیے بریلوی مکتبہ فکر دے علماء دی تفاسیر رو. مولوی غلام رسول سیدی کراچی داؤدی تفسیر تبیان القرآن، پیر کرم شام دی تفسیر ضیاء القرآن، تفسیر اضواء البیان علامہ مختار احمد شنقیطی دی، روح المانی علوسی دی، تفسیر کبیر امام رازی دی، تفسیر مظہری مولانا ثناء اللہ پانی پتی دی. تمام حنفی علماء دی تفاسیر نو اٹھائیے، انہوں نے لکھیا کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے. صلی اللہ ذرا گوڑے چھڑ دے ہو صلی اللہ علیہ وسلم. جی حدیث نہیں تو کچھ بھی نہیں. تو نبی علیہ السلام دنیا تو جا رہے ہیں، آپ نے کی فرمایا ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی. لوگوں میں دو چیزاں چھڑ کے جا رہے ہیں، کلا قرآن نہیں، ایک قرآن چھڑ کے جا رہے ہیں، دوجا اپنا فرمان چھڑ کے جا رہے ہیں، اپنی سنت چھڑ کے جا رہے ہیں، حدیث چھوڑ کے جا رہے ہیں. جیڑا انہاں دوہاں نو پکڑے گا وہ کدی گمراہ نہیں ہوئے گا.
جڑا انہاں دعا تے عمل کرے گا کدی اپنی لائن تو نہیں ہٹے گا. ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت. نبی علیہ السلام نے فرمایا میری امت دے 73 فرقے 72 بنی اسرائیل دے کنے 72 میری امت دے 73 فرقے کلہم فی النار سارے جہنمی نے الا ملت واحدہ ایک کوئی جنتی ہے. صحابہ نے کیا قالوا من ہی یا رسول اللہ جڑا ایک جنتیوں دی نشانی کی ہے وہ دی نشانی بھی تے کو ہے. تو نبی علیہ السلام نے کی فرمایا قال ما انا علیہ و اصحابی جدے تے میں تے میرے صحابہ وہ جنتی. ہن 1,44,000 صحابہ دی جماعت ہے. آیا کہ کوئی صحابی حنفی ایسی بولیا جناب بولیا جی کوئی صحابی حنفی ایسی. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ 80 ہجری پیدا ہوئے نا. کنی ہجری ذرا بول کے تھوڑا جی. آخری صحابی مکے تے اندر جڑا فوت ہویا ہے او دا نام ہے حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری فوت ہویا ہے. نبی دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہے. آخری صحابی نبی دی وفات تو بعد 99 سال زندہ رہا ہے. ادو حضرت امام ابو حنیفہ دی عمر جڑی سی 30 سال سی. اگر اس صحابی نے امام ابو حنیفہ دی تقلید تے دور دی گل ہے کوئی دنیا دا مولوی امام ابو حنیفہ دی آخری صحابی نے ایک ملاقات ہی ثابت کر دے. تقلید تے بعد دی گل صرف ایک ملاقات ثابت کر دے. جیڑا مولوی ملاقات امام ابو حنیفہ دی کے صحابی نے ثابت کرے گا نا اسی انہوں ایک پلڑے چ بٹھا کے او دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیاں گے. اگر نہ دئیے مسلک اہل دی چھڑ دیا. جادو وہ جو سر چڑھ کے بولے ہم تو مائل بے کرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے کو راہ روے منزل ہی نہیں. میرے بھائیوں بڑی توجہ نہ گفتگو سننے والی ہے بڑی توجہ نہ. کوئی صحابی حنفی شافی مالکی حنبلی نہیں. کوئی صحابی کسی امام دا مقلد نہیں. کسی صحابی نے قبر پکی نہیں بنائی. کسی صحابی نے قبر تے اچھاڑا نہیں پایا. میرے پیغمبر دی قبر پاک موجود ہے. نبی دی قبر نالو اعلیٰ قبر کائنات دے اندر کسے دی نہیں. اگر کسی صحابی نے نبی دی قبر دا طواف کیتا ہے نبی دی قبر نو غسل دیتا ہے نبی دی قبر تے مجاور بن کے کوئی صحابی بیٹھا ہے نبی دی قبر تے اچھاڑا پایا ہے پیغمبر دی قبر تے دیگاں دتیاں نے نبی دی قبر تے اگر بکرے چھترے دیتے نے کوئی چڑھاوا چاڑیا ہے ثابت کرو. نبی دی قبر نالو اعلیٰ قبر کائنات کسے دی. میرے پیغمبر نے دعا بھی کی تھی اللہم لا تجعل قبری عیدن وسن یعبد. اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی میری قبر نو عبادت گاہ نہ بنائی. جے پیغمبر دی قبر نو غسل دینا جائز نہیں نبی دی قبر تے جھکنا جائز نہیں نبی دی قبر تے سجدہ کرنا جائز نہیں نبی دی قبر دا طواف جائز نہیں نبی دی قبر تے چڑھاوا چاڑنا جائز نہیں. پھر مینوں 10 دنیا کائنات دیاں قبراں تے چڑھاوے کیوں چاڑنا؟ اگر کہ صحابی دا عمل ہے تے لائیے. آج بھی بقیع دے قبرستان دے اندر ویکھو قبراں کچیاں نے. جڑے حاجی گئے نے عمرہ کرنو ویکھ کے آئے نے بالکل کچیاں قبراں نے کوئی پکی نہیں. نہ اتے کوئی تختی لگی ہے نہ کسی قبر نو پکیاں کیتا ہے. اور ایک بالش تو ایک گٹھ تو اوپر کوئی قبر نہیں. 70,000 صحابہ نے قیامت دے دن اس قبرستان چ اٹھنا. اور میرے پیغمبر نے سب تو پہلے اپنی قبر پاک جو باہر آنا ہے پھر ابو بکر و عمر نے آنا ہے. آقا دعا نو نال لے کے بقیع دے قبرستان چان گے. بقیع دے قبرستان جو لوگ اٹھن گے صحابہ صحابیات اٹھن گے تابعی اٹھن گے. آقا فرماندے نے سب تو پہلے میں بقیع دے قبرستان دے لوگاں دی شفاعت اللہ دی عدالت چ کراں گا. تو لائیے کوئی امام لائیے
اج حدیث دے منکر کیوں نے؟ حدیث دا انکار کیوں ہے؟ اگر کوئی حدیث دا منکر ہے انہوں کہو نماز پڑھ، وہ نماز شروع کر لگے اللہ اکبر، انہوں کہنا نماز جی طریقہ قرآن چی اویں پڑھ، یہ تے حدیث دا طریقہ ہے۔ ہاتھ سینے تے بند ہے، حدیث چاہے سورت فاتحہ پڑھتا ہے، حدیث چاہے قرآن چ نہیں۔ فاتحہ تو بعد کیڑی سورت پڑھنی ہے جڑی آوندی ہے، یہ حدیث چاہے۔ رکوع چ اللہ اکبر کہہ کے گیا سبحان ربی العظیم، حدیث چاہے۔ رکوع تو اٹھ کے ربنا ولک الحمد پڑھنا ہے، حدیث چاہے۔ پھر سجدے جانا ہے سبحان ربی الاعلی، جڑیاں تسبیحات پڑھنیاں نے وہ حدیث چ، قرآن چ نہیں۔ سجدے تو اٹھ کے جڑی دعا پڑھنی اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدنی، حدیث چ ہے۔ التحیات حدیث چ، قرآن چ نہیں۔ اگر حدیث نہیں منے گا تو نماز دا ایک رکن بھی پورا نہیں کر سکتا۔ حدیث دا منکر کوئی حج نہیں کر سکتا، نماز نہیں پڑھ سکتا، روزہ نہیں رکھ سکتا۔ روزے دا حکم قرآن نے دیتا ہے، لیکن روزے دی حالت کیڑے کیڑے کام کرنے نے کیڑے نہیں کرنے، یہ ساری تفصیل حدیث چاہیے۔ نماز دی ابتدا حدیث تو ہو رہی ہے، نماز دی انتہا حدیث تو ہو رہی ہے، حج دی ابتدا حدیث جو ہو رہی ہے اور انتہا بھی حدیث سے ہو رہی ہے۔ اس واسطے قرآن نے کیا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ آئیے جدوں پیغمبر دی حدیث آ جائے پھر بغیر سوچن تو، بغیر ویکھن تو، بغیر مشورہ کرن تو کہنا ہے این یقولوا سمعنا واطعنا، اسی سن بھی لیا تے من بھی لیا ہے۔ آئیے میں آگے چلا، نبی دی حدیث دی منکر نبی دی بیوی ہے، انہوں جنت نہیں لبنی۔ آئیے کتھے لکھیا قرآن سنیے، فرمایا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ گل بڑی توجہ نہ سننے والی ہے، بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کرچوں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، اولاد نبیاں دی جمدیاں نے، جھوٹا نبیاں دا کھاندیاں نے، لیکن نبی دی حدیث دیاں منکر نے، نبی نوح تے لوط دیاں بیویاں نبی دی حدیث دیاں منکر نے۔ قرآن کہندا ہے قیل ادخل النار مع الداخلین، اے دوویں جہنم چ جان گیاں۔ اوے بیوی نبی دی ہوئے اگر حدیث دی منکر ہوئے جنت نہیں لبنی۔ اس تو اگلی ہے بیوی فرعون دی ہے، نبی موسیٰ دی حدیث نو سینے نہ لا لے ہے۔ بیوی بولیا جناب کہ پرچہ نہ ہو جائے، ٹائم کیوں ہے؟ بیوی فرعون دی ہے۔ آئیے ذرا غور کیجئے، بیوی کی دی ہے فرعون دی۔ فرعون آندہ نہیں آسیہ، اے محلات نے، اے باغات نے، اے بگیچے نے، اے چہل پہلے، اللہ اکبر کبیرہ، شہانہ لباس ہے، شہانہ زندگی ہے۔ حضرت آسیہ کی اندیاں نے وے فرعون میں تیرے محلات نو کی کراں، میں تیری چہل پہل نو کی کراں، میں تیری شہانہ زندگی نو کی کراں، میں تیرے نہ بنگلیاں نو کی کراں جنہ دے در و دیوار چو اللہ دی توحید دی آواز ہی نہیں آؤں دی۔ اس ظالم نے ننگیاں کر دیتا ہے
تے کل ٹھوک دیتے نے برہنا لٹا دیتا ہے ماں جی آسیہ نو وچ کل جسم جے ٹھوک دیندہ ہے تے آسمان والتے آنے آندیاں نے اللہ ہن تے اخیری ہو گئی ہے اس تو اگے ان کچھ نہیں وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما اچھی کہہ دیو آمین قرآن جے قرآن وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ اللہ یہ محل بنا نہیں تے اپنے کول ہی بنائی تے اگو آواز ہوندی ہے نبی عیسیٰ موسیٰ دی حدیث نو سینے نہ لان والی ہے تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے محل تے میں پہلے ہی بنا چھڑے نے ہون پتہ یہ لگتا ہے حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت لبنی بولیا جے تے جے حدیث نو اپنان والی فرعون دی بیوی ہوئے تے جہنم چے جائے گی نئی محدثین لکھ دینے قیامت دا دن ہوئے گا دو بیبیاں نو فرشتیاں نے سنگل پہنائے نے سنگلان چے جگر کے لے جا رہے کون نے نبی نو تے لوت دیاں بیویاں نے ویکھ لے نبیاں دی قرابت بھی تھے کم نہیں آئے گی نبیاں دا جھوٹا کھانا بھی کم نہیں آیا نبیاں دی محبت تے عقیدت تے رشتہ داری کم نہیں آئی وہ بھی اپنیاں بیویاں نو اللہ دی پکڑ کولو چھڑا نہیں سکن گے تے تو گیا نا فلانے بابے دے ٹھوٹے دا پانی پیو دے بخشے جاؤ تے کئی بابے آندے نے نماز دی لوڑ ہی نہیں بس سانو راضی رکھو اہی جانیے دے رب جانے نماز دی بھی لوڑ نہیں اس طرح ہی ہے نا لیکن میں کہنا تھے نبیاں دی قربت کم نہیں کرتی تو بابے چکی پھرنا ہے خامد نالو عزیز رشتہ کیڑے ہے بھی اللہ دے نبی ہے بھی خامد لیکن قیامت نو اپنی بیویاں نو بچا نہیں سکنے دوجے پاسے ایک بی بی جا رہی ہے جنہوں جنت دا حلا پہنایا ہے تے وی آئی پی پروٹوکول دے کے نا انہوں جنت چلے جایا جا رہا ہے پوچھا جائے گا کون ہے فرمایا فرعون دی بیوی آسی ہے جیڑے حدیث دے منکر نے انہاں دا انجام ویکھ لے تے جنہ حدیث نو سینے نہ لایا انہاں دا مقام ویکھ لے ہن ایک اور مثال لے لو سورہ ہود ہے تے نبی دی حدیث دا منکر نبی دا پتر بھی ہوئے رب نے انہوں بھی جنت نہیں دینی اے قرآن ہے تے قرآن کی کہہ رہی ہے قُلْ نَحْمِلْ فِيهَا من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل اے میرے نبی نو جوڑے جوڑے بٹھا لو اللہ کتا بٹھا لا فرمایا بٹھا لا پر مشرک نہ بھائی اللہ کتا بڑا پلیت ہے فرمایا مشرک نہ لو کاٹے خنزیر بٹھا لا فرمایا بٹھا لا اللہ خنزیر تے سب تو پلیت ہے فرمایا بھی مشرک نہ لو کاٹے کیوں کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کرتا کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کرتا باندر باندر نو سجدہ نہیں کرتا اے جڑا مشرک زندہ ہو کے مردیاں نو سجدے کر رہے ہیں مشرک جڑا کتا خنزیر ہے وہ کٹ پلیت ہے مشرک بہتا پلیت ہے خنزیر بالا مشرک نہ بھائی کو سمجھ آؤں ڈئی جے کوئی نہ
مشرک نہ پاکے تے مشرک پلیت ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذالک لمن یشاء میں شرک معاف نہیں کرنا میں سارے گناہ معاف کر دیاں گا اللہ ان اشرکت لیحبطن عملک میرے محبوبہ مینوں تیرنا پیار بھی بڑا ہے تو نگاہ اٹھائے تے قبلہ تبدیل ہو جائے تیری نگاہ مکے تے پے تے مکرمہ بن جائے مدینے تے پے تے منورہ بن جائے سونیا میں تیری ایک ایک ادا نو قرآن بنا کے نازل کراں لیکن گل سن لے قانون تے ضابطہ میرا ہے وے اگر تسی بھی میری ذات نہ شرک کرو گے میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیاں گا 18 نبیاں دا نام ہے کہ اللہ نے کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیندا تے نبی نوح دا پتر کھڑا ہے تے آندے کی نے آندے نے یا بنی ارکب معنا او میرے پترا آجا میرے نل بہ جا یا بنی ارکب معنا اللہ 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 آجا میرے پترا میرے نل بہ جا تے پتر اگوں کی آندہ ہے گل بڑی پیاری ہے تے سن والی ہے پتر آندہ ہے اے حدیث ہے تے پتر اگوں کی آندہ ہے قال ساوی الا جبلی آسمونی من الماء ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا اے جے قیاس حدیث دے مقابلے قیاس میں پہاڑ تے چڑھ جاں گا پہاڑ تے ایڈا اونچا جودی پہاڑ جڑا ہے ایتھے پانی پہنچ ہی نہیں سکتا تے منو پہاڑ بچا لے گا مشرک دا جڑا بھروسہ تے توکل ہے نا بے جان چیز تے بہتا ہوتا ہے آپ قبرہ کو لو ڈر دے نے تے نال آندے نے بابا میرا دھیان رکھی بابا میرا دھیان رکھی جے کو وہابی اچھاڑا لا کے لے جے پھر منو دسی آپ ڈرن دے آئی تے نال آندا اچھاڑا کو وہابی لا کے لے جے پھر منو دسی تو انہیں جوگا نہیں کہ اشارہ لے لیں واپس ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم اور منو چھڑ کے جنہاں نو پوج دے ہو اے تھوڑے ورگے بندے ہی نے تھوڑے ورگے بندے ہی نے ایویں ہی ڈری جاندے ہو قبراں کھولو اللہ اللہ یہ ہن قیاسی آندا پہاڑ تے چڑھ جاںگا اگلی گل سن لو نبی نوح دے گھر چ نوح دا پتر جوان ہویا ہے پر نبی نو پتہ ہی نہیں ہے وچوں بے ایمان ہے پانی دا ریلا ہوندا ہے پہاڑاں دیاں چوٹیاں نہ ٹکراندا ہے تے پتر سامنے گرک ہو رہا ہے ماپے کماپے نہیں ہوندے پتر کپتر ہو جاندے نے آخر پھر بیٹا سی جدو بیٹے نو گرک ہوندیاں ویکھیا تے نبی نوح علیہ السلام کی آندے نے ان ابنی من اہلی اللہ پتر تے میرا ہی اتوں آواز آوندی ہے او میرے نبی نوح تو عقیدت وینا اسی عقیدے وینے گل تیری ٹھیک ہے تو آنا پتر میرا ہے پر انہو لیس من اہلک اے اسی آنے تیرا نہیں تیرا ہندہ تیرے آنکھیں لگدا اے حدیث دا منکر ہے اسی انہو تیرے اہل وچوں ہی کڈ چھڑے ہے تو سمجھ آؤں ڈائی جے نمبر 3 ایتھے ہون باپ تے بیٹا کی اندہ فتبینی آہدی کا صراطن سوی ابا جی میری گل مان لو ابا جی میرے پیچھے لگ جاؤ نبی ابراہیم کہہ رہے نے تے باپ پیچھے لگن دی بجائے ابراہیم دی گل تے حدیث نو منن دی بجائے کی آمدہ قالا اراغبن انتا ان آلیہتی یا ابراہیم اوے ابراہیم میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا تے یاد رکھی لا ارجمنکا
واہجرنی ملیا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ تے نبی ابراہیم نے اگوں باپ دی بے ادبی نہیں جے کی تھی، آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی، کہو سبحان اللہ۔ ابا جی وہ تھانو کی ہویا چنگے پلے بیٹھے سو، ابا جی میں سلامی کہنا وا تے میں تھوڑے واسطے بخششی منگاں گا۔ ہونے تے بڑی وڈی ہے کہ میں پوائنٹ دی گل لگا کر، مشرک پیو دا ادب نبی ابراہیم نے کیتا ہے تے اللہ نے کیا اور مشرک باپ دا ادب کرن والے تینوں اگوں پتر دیاں گا، او دا نا اسماعیل ہوئے گا، او دے گلے تے چھری بھی رکھے گا، تھلیو سی نہیں کرے گا۔ جڑے ماں باپ دے خدمت گزار ہوندے نے نا، بڈھے پیو دی خدمت کرنا لے، اللہ انہاں نو پتر بھی اسماعیل ورگے ہی دیندا ہے۔ تے جڑے ماں باپ دے نافرمان ہوندے نے، انہاں نو پتر بھی نبی نوح دے پتر ورگے ہی ملتے ہیں۔ بول دے نہیں، آج پیو نو گالاں کڈے گا تیری اولاد تینوں گالاں کڈے گی، پیو نہ اچھی بولے گا تیری اولاد تیرے نہ اچھی بولے گی، پیو دی بے ادبی کرے گا تیری اولاد ویندی ہے بھئی۔ دنیا مکافات عمل ہے، جس ٹوپے دینا ہی اس ٹوپے لینا نہیں ہوں۔ ماں باپ دا جڑا گستاخ ہے انہوں دنیا چ بھی سزا ملتی ہے تے آخرت چ تے اگے ہی ملنی ہے۔ اس واسطے چاہتے ہو دنیا چ اللہ عزت دے، مقام دے، بڈھے باپ دی خدمت کریا کر۔ دنیا چ کوئی ہستی باپ دی ہے جدی رب دعا رد کردا ہی نہیں اولاد دے بارے چ، اور باپ دی رضا چ اللہ دی رضا ہے۔ صحیح ترغیب و ترہیب تے حدیث ہے، جدے تے ماں باپ ناراض ہے نا، تیرا بڈھا باپ ساری ساری رات بھی تہجد پر اتو آواز آوندی ہے، تیری تہجد دی منو لوڑ ہی کوئی نہیں جب تک تیرا بڈھا پیو تے راضی نہیں۔ کہ یہ معمولی گناہ سمجھ دیو والدین دی نافرمانی نو؟ کتاب الکبائر امام زاہبی کبیرہ گناہ دے کتاب لکھی ہے، وہ دی فریج لکھیا ہے باب حقوق الوالدین، والدین دی نافرمانی کبیرہ گناہ ہے، صغیرہ نہیں۔ بہرحال میرا مضمون نہیں چل دیا گا اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے اللہ قیامت نو میرا باپ جہنم چ تے میں جنت چ، لوکی کہن گیا نبی ابراہیم دا باپ حاضر جا رہے ہیں۔ یہ کتاب التفسیر صحیح البخاری ہے کہ اللہ کہتے ہیں میرے خلیل تیری عقیدت برحق ہے پر تیرا باپ ہے لیکن ہے تیری حدیث دا منکر ہے، گندے بجو دی شکل بنا کے نو جہنم سڑ دیاں گا، تینوں پتہ بھی نہیں لگن دینا۔ ہن نبی دی حدیث دا منکر نبی دا پیو ہوئے جنت لبنی ہے؟ بولیا جناب نہیں۔ نبی دی حدیث دا منکر نبی دا چاچا ہوئے، یہ خونی رشتہ دی گل کرنا، کوئی نتھو خیرے دی گل نہیں کردا پیا۔ ابو طالب دنیا تو مردہ پیا تے جگاں دے پیر آندے نے، آن کے آندے نے چاچا جی میرے کان چی کلمہ پڑھ لو۔ تے پیچھے ابو جال اتبا اتیبہ شہبہ سارے کھلوتے نے، آندے نے ابو ابا مرن لگیاں ویکھی کی تے وڈیاں دا دین نہ چھڑ دیں۔ تے چاچا کی آندہ ہے پتر منو برادری دی آر قبول نہیں، جہنم دی نار قبول ہے۔ مر گیا چاچا، حضرت علی آندے میں سونیا تھوڑا گمراہ چاچا مر گیا ہے، اللہ میرے چاچے نو میرنا پیار بڑا سی، میری کفالت بھی میرے چاچے نے کی تھی سی، اللہ مر گیا ہے انہوں محبت تے عقیدت بڑی سی میرنا۔ فرمایا میرے نبی جی گل تھوڑی ٹھیک ہے لیکن میرا قانون تے ضابطہ اپنی جگہ تے وے، وہ تیری حدیث دا منکر سی، کلمہ پڑھن تو بغیر مریا ہے، میں انہوں قیامت دے دن ہلکا عذاب دیاں گا، جہنم دی آگ دی جتی پہناواں گا جدے نہ دا دماغے میں ابلے گا جی میں ہانڈی ابل دی ہے۔ یہ حدیث دا منکر ہے۔ ایک اور مثال لے لو، ایک ابو لاب بھی ہے، لاب دا معنی کی سرخ گلہ آنا، یہ ایڈا سونا سی ابو لاب، یہ دے رخسارہ جو بندے نو اپنی شکل نظر ہوں دی سی، ایڈا خوبصورت سی، حسب بھی بڑا اچھا ہے، نسب بھی بڑا اچھا ہے، خاندان بھی بڑا اچھا ہے، سونا بھی بڑا ہے، تے نبی نہ پیار بھی بڑا ہے، کنہ کو پیار ہے،
انہیں اپنا دروازہ جڑا گھر دا سی نا نبی دے دروازے دے سامنے رکھیا سی تے دروازہ کھول کے رکھدا سی محمد نو گھر وڑدیاں بھی ویکھاں تے نکلدیاں بھی ویکھاں ذات دا بڑا پیار ہے تے جدوں بعد دی واری آئی قولوا لا الہ الا اللہ کیا نا تے وچ کھلو کے آندا تبا لک یا محمد معاذ اللہ تیرے دوویں ہاتھ ٹوٹ جان محمد سانو اے واسطے دی پیغمبر دی حدیث دا انکار کیتا ہے نے تے رب نے اتو جواب دیتا ہے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اور تو کلہ ہی نہیں تیری مال تیری اولاد تیری بیوی سارا کو جی جہنم ہن ابو لہب سونا بھی بڑا ہے حسب تے نسب دا اونچا ہے لیکن نبی دی حدیث دا منکر ہے تے کتے جائے گا بولیا جے نبی دا چاچا کتے جائے گا جہنم دوجے پاسے ویکھ لے حبشے دا کالا بلال ہے موٹے موٹے ہونٹ نے چوڑا جہا نک کے اکھاں چھوٹیاں نے کالا شاہ رنگ حبشے چو چل کے مکے چایا تے نبی دی حدیث نو سینے نہ لا لیا تے امیہ انو ڈانگا مار دا کدی تپ دے کولیاں تے لٹا کے اتے پتھر رکھ دا وہ کولے بلال دی کمر چ کھب جاندے نے تے بلال دے جسم دے خون نہ بھج جاندے نے اللہ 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 مار دا بھی بڑا ایک دن ابو بکر کولوں ننگ دے نے امیہ ڈانگا پہ مار دا میرے صدیق دیاں اکھاں چوں آنسو آ گئے فرمایا محبوب جی اج بلال نو مارا پیندیاں میں ویکھ کے آیا تے بلال تے آہد پیا کہندا سی آقا فرماندے نے ابو بکر جا بلال نو میرا سنا دے آہد ہولی کہہ لیا کر آہد ہولی کہہ لیا کر ابو بکر آندے نے تیرے محبوب نے فرمایا آہد ہولی کہہ لیا کر بلال آندے نے ابو بکر جی میرے نبی نو پیغام دے دے پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی ہن اچھی کہن دی عادتاں پا گیا تے ہولی کہو بلال مر سکتا ہے تیری حدیث نو سینے نہ نہیں لا سکتا تے پھر مقام کی دیتا ہے بلال چلدا مکے دیاں گلیاں چے تے جتیاں دا کھراک جنت چ جا رہا سبحان اللہ ویکھو مقام ملیا ہے حدیث نو جنہ سینے لایا مقام ویکھو چلدا مکے دیاں گلیاں چے تے کھراک کتے جا رہے جنت دے اندر حضرت عبداللہ بن عمر فرماندے نے رضی اللہ تعالی عنہما کہندے نے اوے بلال تینو مبارک ہوئے فرمایا عبداللہ قادی مبارک دینا اے آقا نے فرمایا جے سوٹنی تے بلال بہ کے آئے گا قیامت نو او دے قدم سونے دے ہون گے تے مہار کستوری دی ہوئے گی پچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں سید المؤذنین قیامت تک جننے بانگے نے اونا دی سرداری میدان محشر چ میرا بلال کرے گا ہائے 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 ایک دن بلال آندے نے میں سب تو پہلے جنت جانا ہے اللہ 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 فرمایا نبیاں تو بھی پہلے ہے نبیاں تو بھی پہلے فرمایا اپنے نبی تو بھی پہلے اپنے نبی تو بھی پہلے اوے بلال کیویں دیاں گلاں پیا کرنا ہے سب تو پہلے نبی پاک نے جانا ہے فرمایا نہیں میں جانا ہے صحابہ نے محبوب جی بلال آندا ہے میں تھوڑے تو پہلے جنت جانا ہے کیوں وہی بلال جی اللہ دے رسول فرمایا نہیں بلال میں جانا ہے بلال آندے نے سونیا میں جانا ہے بلال ہو کیویں سونیا آپ تے فرمایا جے میں جس اونٹنی تے بہ کے جنت جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی تے مہار والا پہلو ہی جائے گا وہ بول دے نہیں ہن کی ہویا اکا ہی سست ہو گئے اکا ہی ہن نبی دی حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت لبنی نبی دی حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے جنت لبنی نبی دی حدیث دا منکر نبی دا باپ ہوئے جنت لبنی نبی دی حدیث دا منکر نبی دا چاچا ہوئے تے جنت لبنی تے نبی دی حدیث دا منکر نبی دا امتی ہوئے نہیں پھر تے ملے گی تے بول دے حدیث تو ٹھیک ہے میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے حدیث ٹھیک ہے میرے امام کے قول کے خلاف ہے ہم نہیں مانتے حدیث ٹھیک ہے میری قیاس رائے کے خلاف ہے ہم نہیں مانتے
حدیث ٹھیک ہے لیکن میرے مفتی دے فتوے دے خلاف ہے، ہم نہیں مانتے. ایڈی جرت دی گل. کئی مولویاں نے پوری زندگی حدیث دی رد کرن تے لا دیتی. فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری دی انہاں لکھے آندے نے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا. حدیث دا رد کرن والے علماء اس زمین دی دھرتی تے موجود نے، لیکن حدیث دی حفاظت کرن والے، حدیث پڑھان والے، حدیث نو لوکاں تک پہنچان والے، حدیث طالب علماں نو یاد کران والے، مدارس چ پڑھان والے، گلی گلی نگر جگر جا کے سنان والے اس زمین دی دھرتی تے صرف اہل حدیث علماء نے. اور میرے پیغمبر نے فرمایا جب تک ایک حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جس طرح اگ دا انگیارہ تلی تے رکھنا مشکل ہے، جڑا اس وقت حدیث تے عمل کرے گا، حدیث نو سینے نہ لائے گا، آقا فرماندے نے اللہ اس بندے نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا. صحابی دا عمل کتنا اونچے. آپ نے فرمایا میرا صحابی مٹھ جوان دی دے اللہ دے راج تو یوت پہاڑ دے برابر سونا دیو تاں بھی برابر نہیں. تے حدیث دے عمل کرنا لا فرمایا 50 صحابہ دے عمل دے برابر اللہ اس بندے نو اجر دے گا. جدو ایک وقت آئے گا لوگ حدیثاں دے رد کرن گے، حدیثاں نے چوک کے سینے نہ لان. اللہ اللہ. ہاں رکوع چ جائید ہے تے رکوع تو اٹھ کے کی پڑھ دے ہو؟ بولیا جے ربنا وَلَكَ الْحَمْدِ. حدیث مصطفیٰ ہے، صحیح بخاری دی حدیث ہے. میرے پیغمبر دے صحابی نے ایسرا کر کے مسجد نبوی چاہتا ہے نماز ہون ڈئی ہے، کالی کالی آیا تیز قدمانہ آن کے نماز نہ مل جاندہ ہے تے سائے نو چڑھیا دے ربنا وَلَكَ الْحَمْدِ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مبارکاً فی. نبی نے سلام پھیریا، نماز مکمل ہوئی. کون سی بھی جنہیں کلمے کہے نے؟ اسے ابھی آندہ میں چپ ہو گیا، میرے کو اونچی پڑے گئے نے، سانس میرا پھولیا سی تو اللہ رسول منو ڈانٹن گئے. پھر آپ نے فرمایا کون سی جنہیں کلمے کہنے؟ صحابی آندہ اللہ دے رسول میں کہنے. فرمایا جدوں تو ایک کلمے کہہ رہا سے میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا ہے 30 تو اتے 40 دے اندر میں آسمان تو فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن. ہن اج بھی آوندے نے 39 فرشتے پر آوندے وہابیاں دی مسیتیں نے، کیونکہ ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کوئی نہیں. اور بول دے نہیں یار دوسرے بیلی تے رکوع تو سیدھا بھی نہیں ہوندے ٹھا سجدے چ. ایک منو آندا ہے 39 فرشتیاں تے ہوندے نے سانو وکھاؤ تے صحیح اتر دے کتے ہوندے نے. میں کہا تیری اکھ ہی نہیں ویکھن والی. تے پہلے نمبر تے میں گل سن مسلک اہل حدیث میں فرشتے اتر دے ویکھ بھی لواں منو فرشتیاں تے انہاں یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے صلی اللہ علیہ وسلم. جدوں میرے نبی نے فرما دیتا ہے بس فرما دیتا ہے. آپ نے فرمایا 39 فرشتے آؤندے نے جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا. او بولے آجے کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولو رج دئی نہیں سونا ایہو جے جگ وچ لب دئی نہیں. آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سج دئی نہیں. سبحان آئیے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. حضرت عمر دے کول ایک بندہ ہوندا ہے آن کے آندہ ہے عمر جی ایتھوں ہاتھ کٹیا جائے یہ دی دیت کنی ہے.
فرمایا 50 اونٹ اے انگوٹھا کٹیا جائے یہ دیت کنی ہے؟ فرمایا 15 اونٹ اے انگل کٹی جائے 10 اونٹ اے 10 اے 9 اے چھوٹی 6 کنے ہو گئے 50 پورے ہو گئے صاحب کتاب دے پکے ہی لگ دے وہ بول دے حضرت عمر نے 50 چھاپے ہے ایک کاغذ سے اگے دیت لکھی ہے 15 10 10 9 6 تھلے مہر لائی ہے سین کیتے نے تے کیا 22 لاکھ مربع میل دیاں عدالتاں دے اندر فیصلہ ہوئے گا فتوی فاروق دے مطابق ہوئے گا ایک قاصد مصر دی عدالت چ پہنچ دا ہے مصر دے جج نے میرے عمر دا فتوی میں پڑھیا ہے تے نال ہی کرسی حضرت اوف بن مالک نبی دے صحابی نے بڑے جلیل القدر انہاں دی کرسی جج دی کرسی دے نال ڈٹھی ہے جدوں انہاں نے ویکھیا فتوی آندے نے کی گل جج نو آندے نے کی ہے اے عمر دا فتوی وہ آندے نے فیصلہ اس فتوے دے مطابق کرنا ہے حضرت عوف نے جدوں یہ ویکھیا سارا فتوی عمر دا چہرہ سرخ ہو جاندا ہے غصے دے نال ایتھوں تیز گھوڑا لیندے نے تے مدینے آوندے نے میرے عمر مسجد نبوی دے کچے سین چ بیٹھے نے اللہ سلام دعا لئیے بیٹھ جاندے نے آندے نے عمر جی یہ فتوی تھوڑا ہے فرمایا میرا سین تھوڑے نے میرے نے مور تھوڑی ہے میری ہے انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے عمر جی جی میں کیتی ہے انگوٹھے دے 15 دوں دے 10 ایک دے 9 ایک دے 6 تو ہلے میں لکھے نے فرمایا عمر میں جگاں دے پیر کو اپنے کناں نہ حدیث سنی سی کہ 5 انگلاں دی دیت برابر ہے ہر انگل دے 10 اونٹ نے عمر تو ایک دے 15 تے ایک دے 9 ایک دے 6 لکھے نے عمر مینوں اس گل دا جواب دے میں تیرا فتوی مننا کہ محمد دی حدیث مننا تو کون ہے دیت ود گھٹ کرن والا آقا نے فرمایا 5 انگلاں دی دیت برابر ہے تو کون ہے یہ عمر نو کیا جا رہا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ حدیث سنی پیشانی تے پسینہ آ گیا کاتب نو منگوایا حضرت عمر نے کیا ایسے ہی پیج تے تھلے حدیث لے بھائی نبی پاک نے فرمایا 5 انگلاں دی دیت برابر ہے تھلے ہن نوٹ کی لکھیا ہے کہ آج کے بعد تمام عدالتوں میں فیصلہ ہوگا فتوی فاروق کے مطابق نہیں محمد کی حدیث کے مطابق ہوگا اے ہے مسلک اہل حدیث کہ جدو پیغمبر دی حدیث آ جائے پھر کسے دا قول بولیا نا کسے دا فتوی اصل چ گناہ تھوڑا نہیں 12 بج گئے نے نا تے اس ٹائم تے ویسے بھی 12 بج جاندے نے آخری بات سن لو ایک واقعہ پھر میں بات مکاواں حضرت عمر دے کول ایک بندہ ہے کہنے لگا جی اے مسئلہ ایک دسیا جے عورت مناسک حج ادا کر لیندی حج مکمل کر لیا عورت آن لگیا طواف الوداع کری دے اس آن لئی تینوں بھی نیندر بڑی آئی ادھر میرے الوے ذرا کھا پٹ گئے آن لگیا طواف الوداع کری دے تے عمر جی وہ بی بی نے طواف الوداع کرنا ہے تو انہوں تے مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چورہ نماز نہیں پڑھ دی روز وہ ہن طواف الوداع کر کے آئے گی کرن تو بغیر آئے گی اور میں اتھے ہی رہے حضرت عمر آندے نے وہ طواف الوداع کر کے آئے مخصوص ایام تو فارغ وہ بندہ گواندا جی نبی دی حدیث ہے کہ وہ طواف کرن تو بغیر ہی آ جائے حضرت عمر آندے نے جو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے سی آندا جی جلال نو کیا کوڑا لے کے آوے بول دے نہیں آندا جی کوڑا کی کرنا جے اے تینوں سزا لگا دین انہیں کیا وہ کہا دی میں تھانوں حدیث سنائی ہے تو ہاں اپنی قیاس رائے عقل نہ فتویٰ دیتا ہے پھر اتھے ہی رہے تو مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے تو میں تھانوں حدیث سنائی اپنی قیاس توجہ ادھر میرے حال رائے عقل نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو تو منو حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے ہو حضرت عمر آدھے نے تینوں حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مار کوڑے میں تینوں آج اس وجہ تو لگا مار تیرے کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کی آئے کیا ہوا ہے اور اعلان کیتا مدینے دے لوگوں جس کے پاس محمد کی حدیث موجود ہے وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے جائے گا عمر اس کو مدینے کے چونکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا آج عمر زندہ ہوں دے کھڑیاں دے کھمبیاں دے بھی مولوی ٹنگے ہونے سا بول دے جڑے آندے نے نا تقلید برحق کے تقلید والا کتا نہیں کڈیا مولویاں نے کھوج اہی انشاءاللہ کرنا ہے
وہ خوج کتا ڈگ پیا سی نا، پورے پنڈ دا ایک ہی خوہ سی، پرانا دور سی، سارا پنڈ پانی اتوں پیندا سی۔ مولوی نو کہن لگے ہاں مولوی صاحب ساڈے وہ خوہ کتا ڈگ پیا، ہن کی کریے؟ فرمایا 100 بوکا کڈو، نہ 100 کڈیا بو نہ گئی، 100 اور کڈو پھر نہ گئی، 100 اور کڈو پھر نہ۔ وہ مولوی آندا کتا بھی کڈیا جے کہ نہیں؟ اے نہیں، وہ تو وچ ہی پیا۔ سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے، بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے؟ کہن لگا تسا سارا وس کر چھڈیا، اے تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا۔ مولوی دی سوچ دا نشانہ لگا ٹچے، کہن لگے مولوی جی کتا جے وچ، جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں۔ یہ حال ہو گیا ہے دین والے خوہ دا، یہ وچوں آندا ہے ببوکا بدبو دا۔ دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا، یہ وچ کتا تقلید دا پہ گیا۔ اُراں پراں جاؤ گے یہ حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا۔ جتو ابو بکر عثمان پیندے رہے نے، عمر نالے علی جے جوان پیندے رہے نے، دین والا خوہ جو وکھرا لو آئے گا، حشر نو نکمہ و پیاسا مر جائے گا۔ دوستا تو کم دی گل کیوں نہیں مندا، اتھے ایکو یہ حوض مدینے والے چندا، لین لگی ہوئے گی یہ ویچ کھڑے ہونگے، کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہونگے، مانگ پین کے چاٹ جنہیں اپنا نگانا ہی، 10 کملے آنے تینوں کی پیانا ہی، سارے امامہ دے خیال دلان وچوں کٹ دے، پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ